بے بندے دی زندگی وانگ ڈوراں، بے بندے دی زندگی وانگ ڈوراں، پیچا موت دا لگا تے کٹ جانی، روندیاں رہنا سجنا متراں نے، اور اے شکل نمانی لوک جانی، تے لکھ پاویں اناج دے ڈھیر ہون، چوگ حصے دی پنچھیاں چوگ جانی، جدوں موت دی پینی ہے شام ویرا، پھر آس واپس مڑن دی مک جانی۔ سامعین محترم، اللہ تعالی دی حمد و ثنا تعریفات دے بعد بے شمار لاتعداد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو، بڑی اس مسجد اندر اس ٹک اندر زندگی اندر پہلی دفعہ تواڈے جیسے عظیم لوگاں دی زیارت دا اللہ تعالی نے موقع میسر فرمایا ہے۔ اللہ تعالی اخلاص نال اج دی حاضری نو بابرکت بنائے، ساڈا آنا اللہ قبول فرمائے، تساں دا بیٹھنا سننا سنانا اللہ عزت دا نجات دا سامان بنائے۔ مسجد امام و خطیب، نمازی جماعتی طلباء، خادم علماء، محبوب علماء محترم جناب بھائی محمد عبداللہ سلیم صاحب، محتمم جامعہ محمدیہ، دیگر علاقہ بھارت تشریف لے آئے علماء، اللہ پاک سب دی حاضری قبول فرمائے۔ حضرات، خوشی ہوئی تہاڈا توجہ نال اور سنجیدگی نال بیٹھنا، یہ انداز بہت اچھا لگے ہے، اللہ پاک دے اندر مزید برکت فرمائے۔ انتہائی اختصار نال غالباً 7:15 عشاء دی نماز ہے، اور اللہ دے گھر چ امید ہے کہ انشاءاللہ آپاں عشاء دی نماز ٹائم تے اور جماعت نال انشاءاللہ پڑھاں گے۔ سن 2000 کنے ویخ لو، بولو تو صحیح، وہ کیڑا سن جا رہے ہیں؟ حیران ہو گئے ہو، ایسے کی ہویا؟ گنتی بھولت نہیں گئی کہ سن 2023 جا رہے ہیں، اور بالکل آخری ایام اندر 10-11 دن 12 دن تو بعد 2023 ختم ہو جائے گا، پھر 2024 آ جائے گا، پھر وقت گزرے گا، 360 دن گزر جان گے، 2025 آ جائے گا۔ کوئی نوے مہمان آن گے، کوئی پرانے ٹر جان گے، کوئی ٹر گئے نے۔ یہ چلو چلی دا میلہ ہے، ایک گھڑی چل دی جا رہی ہے، وقت گزردا جا رہا ہے، ٹائم لنگدا جا رہا ہے۔ 22 گزر گیا، پیچھے 21 گزر گیا، پیچھے 20 گزر گیا۔ جڑے اس صدی دے لوگ، دوست، نوجوان بھائی، پھر اس تو پچھلی صدی دے بزرگ، مارو کا نظر، ٹائم لنگدا جا رہا ہے، وقت گزردا جا رہا ہے، ویلا گزردا جا رہا ہے۔ کدھر گئے ساڈے اپنے؟
سب ادھر گئے جدھروں آیا کدے کوئی واپس گیا کدے کوئی واپس آیا. یہ بھی سال مک جانا ہے تے سال مک اس تو اگلا بھی جانا ہے. انتہائی لمحہ فکری ہے. 2023 مکے گا نا، فیس بک تے سوشل میڈیا تے 2-3 دن پہلے خبراں چل جان گیاں. لکھن گے لوکی جی کسے کولو وعدہ گھاٹا ہو گیا ہوئے تے معافی دے دیا جی. کوئی کہے گا جی میں معافی مانگنا، کوئی کہے گا جی میں معاف کیتا، کوئی کچھ لکھے گا کوئی کچھ لکھے گا. کدی کلا بہ کے سوچی جہان کولو معافیاں منگیاں ہیں، کدے کلیاں بہ کے رحمان کولو بھی منگی ہو. کہ اللہ 2023 365 دن میں ایویں گزار دیتے. اس میری گل دا مل پا دیو. ہنے ہی دعا کر کے اٹھ جانے ہیں، ضروری نہیں گھنٹہ تقریراں. مینوں تہاڈی عزت دا بڑا احساس ہے. اللہ دے گھر بیٹھے ہیں، دل تے ہاتھ رکھ کے اپنے دل کول پوچھ کے تے اپنے آپ نوں ہی دسی تے سوچ لمبی نظر مار. 365 دناں چ رب دیاں نعمتاں کنیاں کھادیاں نے تے نمازاں چھڈیاں کنیاں نے. میرا بزرگ اور میرا نوجوان بھائی، تو 2022 چ بھی بے نماز ہیں، تو 2023 بھی بے نماز رہے ہیں. اللہ نہ کرے آخر ہر ایک نے جانا ہے. اب ویکھی نہیں جے ڈسکے دی ویڈیو کل دی، اکل دا تازہ واقعہ سچا ڈسکے دا، سیالکوٹ دے علاقے دا. برات آئی شادی حال اندر، دلہا لین آیا دلہن، نکاح ہو گیا، کھانے ہو گئے، سارے معاملات ہو گئے. ان قریب تیار ہے کہ اپنی امانت لے کے اپنے گھر چلا جائے. بیٹھا مہمانہ اندر، آسے پاسے لوگ، بہو بیٹیاں بہناں سارے گھر دے جی نے، خوشی خوشی معاملات ہو رہے ہیں. موقع ہی ایسا ہے. 30 سیکنڈ دی وہ ویڈیو نہیں جے، 30 سیکنڈ دی بھی وہ ویڈیو نہیں جے پوری. بیٹھیاں بیٹھیاں انج ہویا تو مڑ کے سر چکنا بھی نصیب نہیں ہویا. دلہا بن کے آیا مردہ بن کے. ہاتھ رکھ اپنے دل تے کنیاں نمازاں چھڑیاں نہیں. اللہ نہ کرے ہنے ہی رب سانوں بلا لے تے ساڈے کو 2023 دا یہ حساب لے لے. نو چکیو اللہ کولو ڈر کے جواب دیا جے. یہ جلسے تقریراں، یہ درس قرآن کو کھیڑ تماشا نہیں، یہ عبادت ہے. کوئی جواب ہے جی؟ 365 دن نگاہ چلے ہاں. او مسلمانہ ادھر ویکھی میرے وال، انہوں 365 دناں چ ایک واری بھی قرآن نہیں ہو پڑھیا. کی 365 دن نگاہے نے ایک واری بھی قرآن نہیں پڑھیا پورے سال. 3 دناں چ 10 دناں چ تے ختم کرنا تے اوتے دور دی گل ہے نا. چل یار سال چ ایک واری، توجہ، سال چ ایک واری، وہ سال چ ایک واری. ہاتھ نہیں چکنے. سوچ وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. شکریہ ادا کرنا تو در کنارے، اسی رب دیاں نعمتاں گننیاں چاہے تے گن نہیں سکتے. 365 دناں چ کنے سال ہے نہیں. 3 ٹائم دے کھانے، ناشتے، روٹیاں، رب دے احسانات، دل دیاں تڑکنا تے سینے چ بھوک بھر کے تے باہر نکل جانی تے ساہ آنا تے عزیز و اقارب تے سواریاں تے مال ڈنگر. مینوں دس رب نے تینوں کی نہیں دیتا تے توں دس 365 دناں چ اپنے رب نوں کی دیتا. سال مک جانا ہے. بڑی معذرت نال میں اپنے نوجوان بزرگاں نوں نہیں، کیونکہ بزرگ یہ کام کرتے ہی نہیں، میں اپنے جوان ویراں نوں کہاں گا پتہ نہیں دوبارہ ملاقات ہونی کہ نہیں.
لیکن میری گل میرا بس چلے، میں ایک گل از سامن لی دیوار تے لکھ کے جاواں، کدے یہودیاں پیچھے لگ کے پٹاکے نہ چلایا جے، کدے ہندوؤں سکھاں پیچھے لگ کے 2024 دے ابتدا تے چھرلیاں چھڈ کے تے ڈھول مار کے خوشیاں نہ منایا جے، تو سجدے پہ کے رویا جے، تہاڈی زندگی دا 1 سال کٹ گیا ہے، کادی سال گرا کہ ایک سامنے رکھ کے تے چھری پھیر کے تے پگانے پاڑ کے تے تاڑیاں مار دیو تے مبارکاں دیندے ہو بھی مبارک ہوئے تیری 60 سال عمر سی تے 1 سال کٹ گیا ہے۔ ایمانداری نہ دسیا جے ڈیرے دار بندے بیٹھے ہو، رونا چاہیے 1 سال عمر کٹ جائے یا نچنا چاہیے؟ وضع میں تم نصارہ تمدن میں تم ہنود، یہ ہے میں مسلمان جنہیں دیکھ کر شرمائے یہود۔ اسی انڈیا تے چھڈ آئے ہیں پر ساڈے چوں او جراثیم نہیں ختم ہوئے، ساڈے چوں حرکتاں نہیں ختم ہوئیاں، وڈے انج کردے رہے، وڈیاں نے انج کیتا ہے، اسی اوتھے انج کردے رہے، مولوی جی کی حرج ہے؟ حضرت ابو ذر غفاری نے رسول اللہ نے فرمایا سی علیہ الصلوۃ والسلام، ابو ذر جدد السفینہ فإن البحر العمیق، ابو ذر توجہ میرے وال، ابو ذر آخرت دا سمندر بڑا ڈونگا ہی، اپنے عملاں دی کشتی اتھوں تیار کر کے لے، کدوں مک جائے، کس ٹائم مک جائے، تئی لنگ چلے ہے، او بھائی کی کیتا جے؟ کوئی ہے جے جمع پونجی؟ میں اپنے آپ نو پوچھنا، معذرت نال علماء موجود نے میرے تو علم عمل فضل اچ بڑے نے، میں طالب علمی دی حیثیت نال پوچھنا چاہنا اپنے آپ نو، اپنے نمازی بھائیاں نو، اور پورا سال گزریا جے، پورے سال چ کو ایک انج دا سجدہ ہے جے جڑا سجدہ سادہ ادھے پونے گھنٹے دا ہوئے تے او سجدے دے وچ ساڈے تے رب دے درمیان دوجا کوئی نہ آیا ہوئے؟ کو تئی لنگ گیا، کو تئی اندر 2 نفل انج دے ہے جے میرا بھائی، او میرا اہل حدیث بھائی، او میرا اہل سنت بھائی، او اہل ایمان، او اہل اسلام، کو انج دیاں 2 رکعتاں پڑھیاں جے جڑیاں رب نو وکھائیے کہ مالکا ساڈی بخشش دا سامان بن جان۔ جے کچھ نہیں نہ کیتا تے ڈلیاں بیراں دا ہجے بھی کچھ نہیں جے گیا، ہجے بھی ٹائم ہے۔ 2022 بھی بے نماز، 2021 بھی بے نماز، تو 23 بھی بے نماز، کی مول پائے؟ میرا بھائی سال گزار رہے ہیں، وقت لگائی جا رہے ہیں، ٹائم تو لنگنا ہی لنگنا ہے، رج کے کھا لو تے پاویں بھکھیاں رہ لو، خوشی نہ لنگ جائے تے پاویں غمی نہ لنگ جائے۔ غور کری میرا ویر، ٹائم تے لنگ ہی جانا ہے، وقت لنگ ہی جانا ہے۔ اے وقت دی سب تو بڑی مہربانی ہے کہ وقت رکدا نہیں، اے وقت دا ساڈے تے احسان ہے کہ وقت رکدا نہیں۔ اگر وقت رک جائے تے کدے ہسپتال اندر جا کے ویکھیا کر مریضاں دیاں راتاں کیویں لنگ دیاں نے۔ جے وقت رک جائے تے مریضاں دا کی بنے، وقت رک جائے تے غریباں دا کی بنے۔ وقت رکدا بھی نہیں جے تے وقت سدا ایک جیسا بھی نہیں جے رہندا، بدلدا رہندا ہے۔ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، دن بدلتے رہندے نے، ٹائم بدلتا رہندا ہے۔ اج اسی سوکھے ہاں، کل تسی سوکھے ہوو گے، کل تسی سوکھے سی، اج اسی سوکھے ہاں۔ لنگ جانی ہے، رہنی نہیں جے۔ مار نظر، دادا ابو کتھے، دادی اماں کتھے، بابے او وڈے بھرا کتھے جے، چاچے تائے کتھے نے، کدھر گئے نے؟ سب ٹر گئے نے۔ واپس آؤ، انتہائی معذرت نال عرض کرانگا، واپس آؤ، اپنے مالک نال اپنا تعلق مضبوط کرو، اپنے رب نال اپنا رابطہ مضبوط کرو۔ وقت آنا ہے، ٹائم آنا ہے۔ قرآن پاک نے اس وقت دا تذکرہ فرمایا ہے،
حساب و کتاب بھی ہوئے گا، رب دی عدالت بھی ہوئے گی، زندگی دے پائی پائی دا رب نے حساب لینا ہے۔ تواڈے چوں جنہاں بندیاں دا بینک نال تعلق ہے میری گل تے غور کرے جے، 1 جنوری نو چھٹی ہوندی ہے۔ جنہاں دوستاں دا بینک نال تعلق ہے انہاں نوں پتہ ہوئے گا 1 جنوری ہر سال چھٹی ہوندی ہے۔ کدی چھٹی ہوندی ہے؟ وہ پچھلے سال دا حساب کلیئر کر دے۔ حساب ہوندا ہے، سال مک جائے حساب ہے، تعلیم دا حساب مک جائے تو حساب امتحاناں نال ہوندا ہے بھی انہیں پورے سال چ کی کیتا ہے، 40 20 30 سال 60 70 سال 90 سال، آخر انہیں تینوں پالیا ہے، جوان کیتا ہے، تینی منگیا ہے انہیں تاں وی تینوں دیتا ہے، تو نہیں منگیا انہیں تاں وی تینوں دیتا ہے، آخر انہیں پوچھنا تے ہے۔ وہ حق رکھدا ہے، وہ مالک نہیں، وہ شہنشاہ نہیں، وہ لاجپال نہیں، وہ حق رکھدا ہے، وہ پوچھ سکدا ہے۔ فرمایا سی رسول اللہ علیہ الصلوۃ والسلام نے، حدیث سنو میں بات اگلی عرض کراں، غور کریا جے، نبی پاک نے فرمایا اس بند او دی تے پھر کیا ہی بات ہے نا کہ جدے کولو اللہ نہ پوچھے، او دی تے کیا ہی بات ہے۔ آقا فرماندے نے جس بندے کولو پوچھ لیا میرے اللہ نے کہ ہاں بھی بندیا گناہ کیتا صحیح، کام کیتا صحیح، جو بندہ کبھی کیتا سی تے اللہ آکھے چلو کوئی نہیں تیرے کڑو ہو گیا ہے، اسی تینوں معاف کر چھڑیا ہے، اے بھی بندہ بڑا عظمت والا۔ آقا فرماندے نے جس بندے نو رب نے پوچھ لیا کہ آ کام کیتا ہی تے اگوں نے آکھیا جی کیتا ہے، تے جے دوجی گل رب نے کر لئی نا کیوں کیتا ہی تے پھر کیوں دا اس بندے کول جواب کوئی نہیں۔ جس بندے تے کیوں، توجہ بھائی، جس بندے تے کیوں، ایتھے تسی ہو استاد جی نے مولانا تشریف لیا نے ساڈے بڑے، اب بچے مسیح تے لڑ پین تے پوچھن بھی ہاں بھی لڑے کیوں جے، کیوں لڑے جے، تے ہن کیوں دا جواب ہے کوئی؟ تسی ہو نا، تسی ہو، تواڈے بچے لڑ پین کو غلطی کر لین تے تانوں پتہ لگ جائے، تسی آکھو بھی کم کیتا تے آکھے ابا جی کیتا ہے تے کیوں کیتا ہے، کیوں دا جواب ہے ہی کوئی نہیں۔ کیوں لڑائی ہے؟ لڑائی ہے، وقت آنا ہے۔ خدا را میں تہاڈا بھائی مہمان عرض کرنا چاہنا، میری تہاڈی پہلی ملاقات، رزق حلال کماؤ، یار بیلی بناؤ، کھیڈو، سب کچھ کرو، لیکن 24 گھنٹیاں چ 1 گھنٹہ اپنے رب نو دے دے، بس تہاڈی زندگی دے سارے معاملے حل ہو جان گے، تہاڈی زندگی دے سارے معاملے درست ہو جان گے میرا بھائی، دنیا بھی بنے گی، اللہ تہاڈی آخرت بھی بنائے گا۔ 24 گھنٹیاں جو صرف 1 گھنٹہ اپنے مالک نو دیو، کدے رب نال تعلق بناؤ، کوئی بھی سوچو آ ہی نہیں سارا کچھ، پتہ نہیں چٹیاں 3 چادراں بھی لبنیاں نے کہ نہیں لبنی، پتہ نہیں اپنے پنڈ دی تو زمین بھی لبنی ہے کہ نہیں لبنی۔ قرآن پاک نے کی بیان فرمایا ہے، سنیے ذرا، فرمایا میرے تواڈے محبوب پیغمبر نبی کل کائنات جناب محمد، سارے پڑھو تے پیار نال پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، رب العالمین دا قرآن فرمایا اقترب للناس حسابهم، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ فرمایا وقت قریب ہے، ٹائم نیڑے وے، امتحان ہون والا ہے، میاں نتیجے بولن والے نے، وقت قریب ہے، لیکن اللہ فرماندے نے ٹائم بھی نیڑے، وقت بھی قریب ہے، لیکن وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ پنجابی اندر ترجمہ کریے قیامت دا دن نیڑے وے، حساب و کتاب دا ٹائم نیڑے وے، لیکن بندیاں دے کان تے جوں بھی نہیں ریگ دی، پتہ ہی نہیں کوئی عدالت بھی ہے وے، کوئی اللہ دی بارگاہ بھی ہے وے۔ علماء موجود نے، یاد رکھیاں جے نو چک دیو نمازی بھائیو،
جویں اللہ دی ذات تے ایمان ضروری ہے ایویں رب دی ملاقات تے بھی ایمان ضروری ہے، اللہ دی عدالت تے بھی ایمان ضروری ہے۔ حدیث صحیح البخاری آمینہ دلال علیہ السلام نے فرمایا اس وقت اللہ دی کرسی ہے وے، او کرسی کیویں دی ہے جویں میرے اللہ دی شان نو لائے کے۔ رب دی کرسی ہے وے، ہے کتھے وے؟ سات زمیناں نے، انہاں ستاں زمیناں دے اتے سات آسمان نے، ستاں آسماناں دے اتے پانی دا سمندر ہے، پانی دے سمندر دے اتے اللہ دا عرش ہے، تے رب دے عرش دے اتے اللہ دی کرسی ہے۔ قرآن کہہ رہے ہیں الرحمن علی العرش استویٰ۔ قرآن پاک اندر 6 مقام ایسے نے جتھے رب العالمین نے فرمایا اے کائنات دے لوگو الرحمن علی العرش استویٰ۔ اللہ ہر جگہ تے نہیں بلکہ اللہ اپنے عرش تے مستوی ہے، ہر جگہ تے نہیں۔ ناراض نہ ہویا جے، اے ایمان عقیدے دی گل ہے۔ ساڈے بھی کئی بندے آتے ہیں کہ میں اللہ نو حاضر ناظر جان کے آنا، نہ میرا بھائی آج تو بعد قسم نہیں چکنی، تو تینوں بڑا ہی خطرہ ہے نا، تو کہہ دیا کر بھائی اللہ دی قسم میں کام نہیں کیتا، بس میرا اللہ گواہ ہے آ کام میں نہیں کیتا یا کیتا ہے۔ اللہ ہر جگہ نہیں، اللہ اپنی ذات دے اعتبار نال اپنے عرش تے مستوی ہے، صفتاں رب دیاں ہر جگہ تے موجود نے۔ اللہ قادر ہے، اللہ دی قدرت ہر جگہ تے، اللہ رازق ہے، رب دا رزق ہر جگہ تے، اللہ رزاق ہے، اللہ دا رزق ہر جگہ تے، اللہ میرا اللہ سمیع ہے، بصیر ہے، اللہ دیاں صفتاں ہر جگہ تے نے۔ لیکن ذات دے اعتبار نال پیار نال بولو ساڈا اللہ کتھے وے؟ اوڑی اوڑی بولے آجے اللہ کتھے وے؟ غصہ کر گئے ہو، غصہ کر گئے۔ میں آکھیا تے کچھ نہیں، میں تے کدے کسے نو کچھ نہیں آکھیا تے تانوں تے پھر بھی کچھ نہیں کہنا کیونکہ میں آیا پہلی باری ہاں۔ اللہ کتھے وے؟ جنہاں دا عقیدہ عرش تے کھچ کے بولو ہاتھ چکو، اللہ کتھے وے؟ اللہ اپنے عرش تے کیویں وے؟ عرش تے ہے کہ اللہ بیٹھے نے؟ نہیں۔ اللہ پاک لیٹے نے؟ نہیں۔ اللہ پاک چل پھر رہے نے؟ نہیں۔ ہے کی ہے؟ فرمایا لیسا کمثلہ شیء، کائنات اندر ہر کسی دی مثال ہے لیکن میرے اللہ دی مثال کوئی نہیں۔ ہر کسی دی مثال ہے، میرے اللہ دی کوئی مثل نہیں۔ میرا اللہ بے مثل اور بے مثال ہے اللہ اپنے عرش تے کیویں جویں میرے اللہ دی شان نو لائق ہے۔ یہ عقیدہ بناؤ، آج دے درس اندر اے ہوئی سبق یاد کرو کہ میرا اللہ ہر جگہ تے نہیں، ذات اعتبار نال میرا اللہ اپنے عرش تے وے۔ قرآن کہہ رہے ہیں، فرمایا الرحمن علی العرش استویٰ، اللہ اپنے عرش تے وے۔ اللہ دی کرسی، بخاری دی روایت، رب دی کرسی نو اس وقت 4 فرشتیاں نے اٹھایا ہے، قیامت دا دن آئے گا۔ بخاری دی روایتی آمینہ دلال نے فرمایا اللہ دی اس کرسی نو 8 فرشتیاں نے چکیا ہوئے گا، چاند مک جائے گا، ستارے مک جان گے، سورج 1 میل دے فاصلے تے آئے گا، آسمان مک جائے گا، میاں زمین بدل دیتی جائے گی، زمین تانبے دی بنے گی، جنت بھی آ جائے گی، جہنم نو بھی لے آندا جائے گا۔ اللہ اکبر، اللہ رب دی عدالت لگے گی، ملک شام اندر رب دی عدالت دا دربار قائم ہوئے گا، میدان معاشر دا میلہ لگے گا، ایک طرف للناسی، اے کائنات دے لوگو لنگ چلے آج 2023، ایک طرف للناسی حسابہم وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔
میاں چھوڑیے اپنی من مرضیاں اللہ دی قسم ہے اگر ہاتھ بن کے مسئلہ دسنا جائز ہوندا میں تیرے سامنے ہاتھ بن لیندا اللہ دا واسطہ ہی اے کائنات دے لوگوں نوجوانوں بزرگوں اکھاڑے تو آیا تیرا ویر ایک محبت نہ پیغام عرض کرنا چاہندا ہے میاں ویلے لنگ دے جاندے نہیں کڑی نسی جا رہی ہے وقت گزرتا جا رہا ہے کوئی پتہ نہیں زندگی دے کیڑے موڑ تے شام ہو جائے کوئی پتہ نہیں زندگی دے کیڑے موڑ تے کڑی رک جائے اج ویلائی اج ٹائمی اج وقت دی اے ہسنا کھیڈنا کتے میاں تینوں برباد نہ کر دے کہ رب والے کانڈ کر کے ناسنے ویکھی کتے قیامت ال دن اللہ بھی منہ نہ پھیر لے اج رب دیاں سندا نہیں ویکھی کتے قیامت نو رب تیری بھی سنن تو انکار نہ کر دے ایک طرح للناس حسابهم وهم فی غفلت معرضون واپس آئیے رب نال تعلق بنائیے رب نال رابطہ قائم کیجیے میاں پچھلیاں دی معافی منگو اگلا سیٹ اپ رب نال درست کرو میاں نمازی بن جاؤ بے نمازیو اللہ دا واسطہ جے حساب نیڑے نمازی بن جاؤ زیادہ نہیں ہے تے چلو کو روزانہ ایک رکوع قرآن پاک دا عادت بنا لے اے اللہ دی قسمیں ہوئے مسلمان تے مہینہ قرآن نہ کھولے اے دے نالوں تے انجدہ مسلمان مر گیا چنگا ہے مسلمان ہے اللہ دی قسمیں سکھ روزانہ گرنتھ پڑھ دے جے ہندو روزانہ اپنیاں کتاباں پڑھ دے جے معذرت نال اے اسیاں سچے ویاں مسلمان ویاں کئیاں بندیاں پچھلے روزیاں دا قرآن پڑھیا جے اینے بندے میں نہیں تو انہوں نہیں میں کہاں گا لیکن سوچ جنہیں پڑھے ہیں انہوں پتہ لگ گیا ہے پچھلے روزیاں دا تیا 11 مارچ نو دوبارہ رمضان آ رہے ہیں سال ہو گیا ہے ہائے میرے نہیں میرا بھائی نہیں ویکھی کتے ہی نہ قیامت نو تیرے خلاف بول پوے فقط بڑا دور چلا گیا ہے اج ویلائی واپس آ میاں پینڈے لمبے تے کڑیاں بڑیاں اوکھیاں نے ایک تارا بالناسی حسابهم وهم فی غفلت معرضون بخاری دی روایتی آمینہ دے لال نے فرمایا انج میرے اللہ دی کرسی نو 8 فرشتیاں نے چکیا ہوئے گا میدان معاشر اندر کرسی آ جائے گی رب دے ادھر سجی سیڑ دے جنت آ جائے گی کھبے پاسے جہنم آئے گی اس ایک جہنم نو 70,000 لگام پائی ہوئے گی مسند امام احمد بن حنبل اندر لکھے ہے ایک لگام نو 70,000 فرشتے نے پھڑیا ہوئے گا جو پھر بھی کھچے گی تے آکے گی میں نو چھاڑ دیو میں اللہ دے باغیاں نو معاف نہیں جے کرنا تے انج رب اپنی کرسی تے اپنی عزت تے شان دے مطابق میرے اللہ اپنی کرسی تے تشریف فرمانے ہر نبی تے ہر نبی دے ہر امتی دی صاف بنی ہوئے گی نفس و نفسی دا عالم ہوئے گا والملائکۃ صفن صفا میاں بندے تے بندے رہ گئے فرشتیاں نے بھی لینا بنائیاں ہون گیاں صفاں بنائیاں ہون گیا نفس و نفسی دا عالم اج کوئی کسے نو یاد نہیں پیا کردا پینا نو چھڈ دتا سکیاں پراواں نے یاد نہیں کیتا یار دوست اشناواں نے پینا نو چھڈ دتا سکیاں پراواں نے یاد نہیں
کیتا یار دوست شناواں نے تے سٹ دیتا ہے بچہ اج جم دیاں ماواں نے پتر نو نہیں پتا کدھر گئی اج مائی اے چٹھی آسمانوں احمد سرور نو آئی سب اپوں اپنی پھر رہنے جگاں دے پیر نے فرمایا میاں میری گل نہیں آمینہ دے لال فرماندے نے عدالت لگ جائے گی انج رب دے سامنے لے آ کے ترازو رکھے آ جائے گا انج ترازو گڈ دیتا جائے گا اس ترازو دے دو پلڑے ہونگے تیرے پنڈ اندر تکڑیاں ہونیاں نے دو چھاپیاں والیاں اس ترازو دے دو پلڑے ہونگے آمینہ دلال فرماندے نے فتح الباری اندر بھی لکھے ہے اس ترازو دا ایک پلڑا ایڈا وڈا ہوئے گا 7 زمینہ 7 آسمان او دے اندر پورے آ جانگے 7 زمینہ 7 آسمان او دے اندر پورے آ جانگے انج سامنے رکھے ہے دو پلڑے میرے بال دیکھیا جے انج 2 پلڑے درمیان اندر ڈنڈی تے ایک اچھے ڈنڈا لگیا نکا جیا جڑا وزن بد کٹ دسے گا او دے سجے پاسے نیکیاں او دے کھبے پاسے برائیاں رکھ کے تولیاں جان گیاں دنیا رب دی عدالت اندر کھڑی ہے جگاں دے پیر فرماندے نے ترمذی دی روایتی فرمایا جنی دیر تک بندہ اللہ پاک نو دے 5 سوالاں دا جواب نہیں دے گا اونی دیر تک اللہ کسے بندے نو قدم چکن دی جرت نہیں دینگے انج پیرو ننگے نے تے کھڑے نے رب دی عدالت اندر تے اللہ پوچھن گے میرا بندہ 10 میں تینوں 60 سال 70 سال 100 سال 50 سال اینے سال زندگی دیتی سی 10 میرا بندہ زندگی کتے گواہ کے آیا ہی ہے میاں کھیڑا کھیڑ کے گواہیاں شرارتاں کر کے گواہیاں لوکاں دیاں یاریاں پالدا رہیا ہے تے رب دیاں یاریاں ایکو یاری کلے رب والی باقی یاریاں سب خواریاں نہیں اور جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں ہاریاں نہیں لوکاں نال بناندہ رہیا ہے 10 کچھ رب نال بھی بنائی ہو کہ نہیں لوگاں دیاں یاریاں پال دے رہے ہو بھلا 10 خاں کچھ رب نال بھی تلق بنایا ہے کہ نہیں بنایا 10 میرا بندہ میاں اخبار نہیں پڑھ کے آیا بابزو ممبر رسول تے بیٹھا سجے کھبے علماء موجود نے آمینہ دلال دا فرمانی جنی دیر تک بندہ اپنی زندگی دے جہاج سوال دا ہاں نا اندر جواب نہیں دے گا اللہ اس بندے نو قدم چکن دی اجازت نہیں دینگے دستے صحیح دستے صحیح کتے گزاری ہو کی جواب لنگے 2023 میرا جوان بھائی ویریو گزر گیا جے اللہ دی قسمیں گزر چوبی بھی جانا ہے انہیں کڑا کھڑا رہنا ہے نہیں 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 لنگے ہے کتھے گزارے ہیں کوئی مقول جواب ہے وے جنی دیر تک ایدہ جواب نہیں آئے گا اگلا سوال بھی نہیں ہوئے گا کھڑا ہے چل ایک جو اگلی گل ہن جڑی زندگی ہے نا زندگی ادھر ویکھیا جے زندگی چ 50 سال 60 سال 100 سال زندگی ہوئے ایدے چ جوانی زندگی دے وچ ہے یا زندگی تو باہر ہے جوانی زندگی دے وچ ہے یا زندگی تو باہر ہے تین ہی تے بندے دی زندگی دے مرحلے نے ایک بچار بچپن لڑکپن جوانی تے بڑھاپا چار ہی تے مرحلے نے بچپن دی اونج خیر ہے لڑکپن دی بھی خیر ہے تے بڑھاپے دی بھی خیر ہے اصل تے گل ہی جوانی دی
اصل تے گل ہی جوانی دی، بڑھا جو ہو گیا ہے، کوئی نہیں ہن نہیں کھڑو کے پڑھ سکتا، بہ کے پڑھ لے، مسیتے نہیں آ سکتا، ٹریا نہیں جانا، پنڈے چ جان نہیں رہ گئی، گھرے پڑھ لے، بچپن چ نماز ہے کوئی نہیں، لڑک پن دی بھی خیر ہے۔ اب میرا بھائی 12-13 سالہ تو لے کے 40 سالہ تک اصل زندگی ہے وے، 60 سال زندگی سی میرا بندہ، 70 سال زندگی سی، وہ دے چو 40 سال 38 سال تینوں میں جوانی دیتی، 10 جوانی کتھے لا کے آیا میرا بھائی؟ کوئی مقول جواب ہے جی؟ میں بھی ہوں، علماء بھی نے، تسی بھی ہو، سارے میرے ویر بیٹھے ہو، لمبی سوچ ایک باری، لیٹا بند کرو، گریبان دا بٹن کھول کے اپنی چھاتی تے چھاتی مار، ایک ہی سمجھ لے کہ تو اللہ دی عدالت اندر کھڑا ہے تے تیرے سامنے کائنات دا بادشاہ ہے تے تینوں پوچھ رہا ہے 10 جوانی کتھے گزار کے آئے ہیں تے کی جواب دیں؟ کبوتر اڑائے، گڈیاں اڑائیاں، کھیڈا کھیڈیاں، کی کرنا جے؟ رات تے اگے بڑی کالی ہے، تو گند ویکھ ویکھ کے میرا ویر راتا مزید کالیاں نہ کر، کتے حساب اوکھا نہ ہو جائے۔ تسی بڑے قیمتی لوگ ہو، اللہ دی قسمیں تہاڈا وقت قیمتی ہے، میں تانوں ہسا کے ادھر ادھر دیاں سنا کے وقت ضائع کر کے میں اللہ دی عدالت اندر جواب دے نہیں ہونا چاہتا، میں تہاڈا وقت امانت سمجھ کے عرض کر رہا اور اللہ دا واسطہ دے کے کہہ رہا ویریا جی میں 2023 مک چلے ایک دن میں تے تو بھی مک جانا ہے۔ بائی لگیا واپس آیا تے اسی گئے بھی مڑ کے واپس آنا نہیں آنا۔ گل بڑی پیاری جے، 40 سال گزارے، 10 جوانی کتھے گزار کے آئے، کی جواب دیو گے؟ ایویں ہی اوسا کیا کر جوانی توبہ کردن تے شیوائے پیغمبری، بخاری دی روایتی آمینہ دے لال نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، صحابہ یظلھم اللہ فی ظلہ، لکھو ساجی حدیث فلیکس بناؤ، مولانا نو گزارش کرانگا اپنے مرکز اندر، مولانا سلیم صاحب اپنے مرکز اندر حدیث لکھو، ٹوٹیاں تے لگاؤ، مسجد دی دیوار تے لگاؤ، اتے عبارت لکھو نوجوان متوجہ ہوں، اتے جملہ لکھو، تلے حدیث لکھو، سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، جنہ نال رل کے راتاں گزاریاں نے اج چھٹ گئے نہیں، جنہ نال رل کے محفلاں بنائیاں نہیں، ویریا ویکھی کہ تیریاں محفلاں تیری آخرت برباد نہ کر دین۔ 5 وقت دے نمازی اج مینوں دوستاں نے دسیا تے اللہ دی قسم دکھ ہویا سن کے، انہاں آکھیا ماں باپ اہل حدیث اہل سنت منڈیاں دا بین اٹھن رافضیاں نال ہویا تے یار یاراں نوں لے گئے، چنگے بھلے اہل سنت اہل حدیثاں دے منڈے رافضی بن گئے۔ انہاں کیا دا نام محمد عمر سی، انہاں کٹ کے انہاں دا نام علی وارث رکھیا، محفلاں لے گئیاں، سوسائٹیاں لے گئیاں، کہنا منڈیاں نے کدے سگٹ نو ہاتھ نہیں سی لایا، اور منڈے جرسی ہو گئے، وجہ کی سی کہ انہاں دی محفل گندی سی، انہاں دا بین اٹھن گندا سی۔ مینوں دس جڑا تیرا یار، جڑی تیری محفل، جڑا تیرا سجن تینوں مسجد چ روکدا ہے، یا جڑا تیرا یار بیلی سجن تینوں 12 بجے تک گلیاں چ لے کے پھردا ہے، ایمانداری نہ دسی تیرا سجن ہے کہ دشمن ہے؟ ماں گھر وڈیکن ڈئی ہے، پیو سوندا نہیں، میرا پتر باہر ہے، تے احسان 2 بجے تک گھر نہیں وڑدا خیر نال، جے کسی دن پوچھ لیا تو بس اس پھر جوڑے دی خیر نہیں۔ تسی سو جیا کرو، میں آپ ہی آ جاؤں گا، چھڈو میریاں فکراں، انہاں نوں مر لین دے، پھر مینوں دسی تیری فکر کون کردا ہے؟
اکھاں کٹ دیو شرم نہیں دے آندی انہاں نو اکھاں کٹ دیو اینا اگے بول دیو جنہاں دے چٹے والاں دا اور ساری دنیا رب دا حیا کر دی ہے چٹے والاں والے دا میرا اللہ حیا کردا ہے اور کتے گل رہ نہ جائے سن نبی داؤد دی صحیح حدیث جے کچیاں گلاں نہیں نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے بڑھے بندے دی عزت کرے گا اونی دیر اس بندے نو موت نہیں آئے گی جنی دیر تک اللہ اس بندے دی جہان کولو عزت نہیں کروا لے گا اے عام گل ہے تبرانی دی صحیح حدیث سناوا نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے بزرگ بندے مزور بندے نو سڑک پار کروا دے گا کہ وہ کلا بندہ سڑک پار نہیں کر سکتا جوانا بڈھے دی باہ نہ بگے نو سڑک پار کرا تبرانی دی روایت ہی آقا فرماندے نے اللہ اس بندے دی زندگی دے 40 سالہ دے گناہ معاف کر دے گا ساڈے منڈیاں نے تے بابیاں دے نام رکھے ہوئے نے ساڈے منڈے تے بابیاں دیاں سوٹیاں تے جتیاں لکھاؤندے نے شرم نہیں ہوندی بزرگاں نو مذاق کردے ہو تے امید رکھدے ہو رب تہاڈے تے راضی ہو جائے مینوں دسیا جے جدوں رب راضی ہویا تہاڈے تے اپنا مزاج بدلو خدا را تسی میرے بھائی ہو اللہ دی میرا تہاڈا وعدہ ہے میں تہاڈے واسطے سفر چ دعا کراں گا میں اللہ دے گھروں ہو کے آیا تو دوبارہ جا رہا میں اتھے جا کے تہاڈے واسطے دعا کراں گا لیکن اپنا مزاج بدلو ادب کرو اپ تو وڈیاں دا احترام کرو اپنی زندگی نو جوانی نو قیمتی سمجھو وگرنہ حساب بڑا مشکل جے بات مکائیے بڑا اوکھا جے حساب جوانی کتھے گزار کے آئے ہیں آخری باتاں سنیے کتھے گزاری ہو کنا چ بیٹھا رہے ہیں وعدہ کر ادھر ویکھ میرے وال مینوں نہیں پتا تو کنا کول بیٹھنا ہے وعدہ کر اج تو بعد گندیاں یاراں دی محفل چ نہیں بہن گا چھڈ دے بیٹھے ہو مغرب تو بعد عشاء دی اذان ہو گئی ہے مینوں دس جڑے یار تینوں اٹھ کے مسجد نہیں آن دیندے دس تینوں یار جنت چ لے جان گے اگلے دن مولانا ایک دوست نے گل سنائی استاد جی انہیں کہا کہ بندہ فوت ہو گیا بیلی آئے وہ جنازے تے رلے کوئی 2-3 منڈے رہ گئے وہ جدو آپس چ بعد چ ملے نا تو انہیں آخیا بھی تسی جنازے چ نظر نہیں آئے انہیں آخیا جی اسی تھوڑے جے لیٹ ہو گئے سی اسی آئے ہیں تو جنازہ کھڑا سی اسی نس کے جلدی جلدی جنازے نال شامل ہو گئے وچوں ایک نے پوچھ لیا وضو بھی کیتا سی نہیں ہو سکیا وضو تو چیتا ہی نہیں رہا بغیر وضو تو تیرے جنازے پڑھ دے ہی کدی تینوں تجربہ ہویا ہوئے گا اللہ نہ کرے ہونے ایچھے کسی نے فوتگی دی اطلاع آ جائے تو بندے سب تو پہلو پوچھتے نا جنازے دا ٹائم کی ہے اگلے سدھے قبرستان آندے نے تو جنازہ پڑھ کے اتھوں ہی واپس کنا پیچھے لگ کے رب ناراض کر رہے ہو اور کنا پیچھے لگ کے اللہ رسول نو چھڈیا جے یہ ساڑھے بھی یار نے ساڑھے یار نے ساڑھے بیلی نے علماء نال دوستی لاؤ علماء نال پیا بلکہ ساڑھی جماعت دے بڑے بڑے محدث نے علامہ عبداللہ ناصر رحمانی صاحب کراچی والے اللہ انہاں دی عمر چ برکت فرمائے وہ فرماندے نے فتنیاں دا دور ہے اس وقت اندر علماء دی مجلس فرض ہو چکی بہت ضروری ہے کہ علماء دیاں مجلساں اندر بیٹھو وگرنہ تہاڈا ایمان نہیں بچے گا علماء نال یاری لاؤ مسجد دے نیک نمازی نال یاری لا تو نمازی ہوئے تیرا بیلی نمازی ہوئے اذان ہو جائے تو انہوں اٹھا او تینو اللہ دی قسمیں بڑے بڑے جوان نمازی جے میرا بھائی مینوں امید ہے میرے پرا انہاں چ شامل نے بڑے بڑے جوان نمازی جے بڑے بڑے جوان اعتکاف کردے جے میں آج ایک جگہ تے بیٹھا سی تو مینوں دوست کہن لگے انہاں منڈیاں دی 26-27 سال عمر ہے 4 منڈے سن آندے نے استاد جی اسی اپنی کمائی دے وچوں پیسے جوڑ دے پئے ہاں تے قریب ہو چلی ہے ساڈی رقم بڑی دیر دے جوڑن لگے ہاں دعا کرو اللہ سانو عمرہ کروا دے اسی جوڑ دے اس نیت تے پئے ہاں بھی اسی 4 یار رل کے اللہ دے گھر جائیے یاری تے ہوئی نہ تے ہو سکیا بہ پیچھے تینوں میلے لے چلاں چلیے ہڑپے اسے کتیاں دی لڑائی ہے مر جاؤ ڈوب کے چلیے فلانی تھان تے اسے اج ککڑ لڑنے نے پتہ ہے تو خیر نال مڑ کے واپس بھی آنا ہے کہ نہیں آنا گندے راہ تے ٹریا اگر تینوں موت آ گئی تے حساب اوکھا ہوئے گا
سوچ میرا بھائی سوچ، لنگ گیا 2023 اوکھا جی۔ جامع ترمذی دی حدیث سے نبی پاک نے فرمایا سلاستن علی کسبان المسک یوم القیامہ، قیامت دا دن ہوئے گا، اللہ 3 قسم دے بندیاں نو کستوری دا ممبر عطا کرنگے۔ فرمایا کیڑے کیڑے بندے؟ پہلا بندہ فرمایا اعد اللہ وعد مولاہ، او نوکر تے غلام جڑا اپنے رب دا حق ادا کرے نالے اپنے مالک دا حق ادا کرے، اللہ اس نوکر تے غلام نو قیامت والے دن کستوری دا ممبر عطا کر چھڈنگے۔ دیہڑیاں مزدوریاں محنت کرو، لیکن جدوں اللہ سدے تو رب والے آؤ۔ ہائے ہائے ہائے، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون، میاں نہیں سستی نہیں، اللہ دا واسطہ ہی واپس آئیے، نمازی بنو۔ اج دا پیغام قرآن پاک پڑھنے والے، تیسری گل میاں اپنیاں مجلساں پاک کر، اپنے یار بیلی چھڑ دے گندیاں بندیاں دی یاری، چھڑ دے بے نمازیاں دی یاری، چھڑ دے سانیاں بندیاں دی یاری، کتے اینا تے آپ ڈوبنائی ویکھی ویریا، کتے تیرا بھی لے کے بیڑا نہ ڈوب جان، چھڑ دے یاری چنگیاں بندیاں نہ یاری لا۔ چوتھی تے آخری گل لے وے، میاں حساب نیڑے وے، رب دی عدالت نیڑے وے، اپنی تنہائی پاک کر لے، اپنی تنہائی منو کیڑے وقت یاد آئے، حضرت لقمان حکیم رحمت اللہ علیہ اپنے پتر نو آندے نے پترا گناہ کر ضرور کر، نو چکیو ایک گل میں تانوں بھی علماء دی موجودگی اندر کہہ رہے ہیں، کن کھول کے سنے آجے، آندے پترا گناہ کر ضرور کر، لیکن گناہ زمین دے اس ٹکڑے تے کری جڑا زمین دا ٹکڑا تیرے رب نے بنایا نہ ہوئے۔ تو انہوں بھی اجازت ہے، اگر تو اٹھے جو کوئی بندہ گناہ کرنا چاہتا ہے نا تو کرے، لیکن کرے اتھے جڑی زمین ہو دے اللہ نے بنائی نہیں، باہر کتے جا کے کرے، تے جے رب دی زمین تو باہر جا سکتے نہیں، تے پھر میاں گناہ نہ کرے کر، جدے کار رہیے جدہ کھائیے او دے سامنے بغیرتیاں نہیں کری دیاں، او دے سامنے بے حیائی، سامنے بے حیات نہیں کری دیاں، امی دا حیائی، ابو دا حیائی، استاداں دا حیائی کریا کر، میں نہیں تینوں روک دا۔ ابو داؤد اندر لکھے ہے، آمینہ دلال نے فرمایا سی، میرا اللہ حیا دار تے حق بندے کائنات اندر سب تو زیادہ حیا رب کو لو کیتا جائے۔ پتر کہہ باپ کہہ رہے ہیں لقمان پترا گناہ کریا کر ضرور کریا کر، مگر گناہ اوتے کری جڑا زمین دا ٹکڑا تیرے رب نے بنایا نہ ہوئے۔ نو چکیو گل بڑی سن والی جے۔ دوسری گل لقمان حکیم آندے نے پترا بچیاں گناہ کر ضرور کر، لیکن گناہ ادو اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت والے دن جہنم دی اگ برداشت کر لے۔ اگر جہنم دی اگ برداشت کر سکتا نہیں، اسی تے ایتے سورج دی گرمی نہیں برداشت کر سکتے، تے کمیں برداشت کرانگے جہنم دی آگ۔ فرمایا پترا گناہ اونا کو کری جنہ تیرا جسم قیامت والے دن جہنم دی آگ برداشت کر لے۔ تے تیسری گل لقمان حکیم آندے نے بچیا گناہ کرنا ہی ضرور کر، لیکن گناہ کر تے رب دا رزق کھانا چھڑ دے، جدا رزق کھائی دے پھر او دا کھا کے نمک حرامیاں نہیں کری دیاں۔ یا گناہ چھڑ دے یا رب دا رزق چھڑ دے۔ تے چوتھی گل لقمان حکیم آندے نے پترا گناہ کر ضرور کر، گناہ زمین دے اس ٹکڑے تے کری جتے تیرا رب تینوں ویندا نہ ہوئے۔ تے رب کوئی ایسی جگہ ہے وے 12 دروازے نے، کنڈیاں لگیاں نے، تاڑے لگے ہوئے نے، تے بی بی کڑی ہو کے آندی ہے ہائی چالک ادھر ویکھ یوسف میرے ولے، تے نبی یوسف ویندے نہیں نیویاں پائیاں نے،
اے بی بی نے سوچیا پتہ نہیں کھرے ایندی وجہ تو نہیں ویکھ رہے اج کر کے دوپٹہ پھڑیا دوپٹہ پھڑ کے بت تے پایا نبی یوسف آندے نے بی بی اینو کیوں ٹکے آئی ہے آندی ہے میرا رب مینوں اے دے سامنے ہائی گرنا کر دیاں حیا آندا ہے واہ یوسف جتھے لیٹے اللہ تواڈی قبر تے کروڑا جوانو جوانو انج تے رب نے پورے قرآن اندر کئی قصے بیان کیتے نے لیکن احسن القصص اگر رب نے آکھیا تے نبی یوسف دے قصے نو آکھیا ہے کسے نبی دا کتے واقعہ کسے نبی دا کتے واقعہ لیکن بن کے اگر ایکو صورت تے دو سپاریاں دے کچھ حصے اندر اگر واقعہ بیان کیتا ہے اللہ نے شرما تے حیام والے یوسف دا بیان کیتا ہے علیہ السلام نی بی بی ایک ہی پئی کرنی ہے او ساکھیا میرا رب ہے اے سامنے مینوں گناہ کر دیاں شرم آندی ہے فرمایا جے تینوں اے دے سامنے گناہ کر دیاں شرم آندی ہے تیرا رب پڑھدے پایاں لوک گیا ہے جنوں میں رب منے میرا رب تے پڑھدے پایاں لوک سکدا ہی نہیں میرا رب نہیں لک سکدا اس آکھیا تو ایدر ویکھ دے آندے نے قال معاذ اللہ میاں رب دی خاطر ایک رات دا ہنیرا کمرے دیاں لیٹا بند تے کمبل لیا جو مرضی ویکھی جا جو مرضی ویکھی جا تینوں کسے نہیں ہو ڈکنا لیکن اپنے سینے دے بٹن کھول ادھروں ایک پاسیوں آنا شروع کر دے میں تیرے سینے تے لکھاں توجہ میں تیرے سینے تے لکھاں میں تیرے متھیاں تے لکھاں مینوں شریعت اجازت دے وے میں انج دیاں پرچیاں تے لکھ کے پرچی تیرے سینے تے لا دیاں مسلم دی روایتی آمینہ دلال نے فرمایا بندہ جس حال اندر مرے گا اس حال اندر ہی قیامت نو اٹھایا جائے گا میاں گند ویخ دے گند کر دے مر گئے قیامت نو اس حال اندر اٹھائے جاؤ گے نیکیاں کر دے مر گئے نیکیاں کر دے اٹھائے جاؤ گے اقترب للناسی حسابهم وهم فی غفلت مورزون نیڑے وے میاں نیڑے وے وقت اپنی تنہائی پاک کیجئے اپنی راتاں پاک کیجئے بس مالک نال تعلق اپنے اللہ نال رابطہ مضبوط کرو زندگی اندر برکت رزق اندر برکت مال اندر برکت جان اندر برکت آخری قرآن پاک دا مقام سنیے رب دی عدالت لگی ہے حساب و کتاب ہوئی جا رہے ہیں امال نامے تلی جا رہے ہیں ادھر ویکھے آجے انج کر کے تلی جا رہے ہیں برتائی جا رہے ہیں تولی جا رہے ہیں برتائی جا رہے ہیں تے برتان دیاں اچانک اللہ پاک ایک فیصلہ فرمان گے بندے آئی جا رہے ہیں امال نامے تولی جا رہے ہیں لینا لگیاں نے کتے نیکیاں تول رہیاں نے کتے گناہ تولنے نے برابر حساب کتاب ہوئی جا رہے ہیں تے معاملہ برابر چلی جا رہے ہیں چل دیاں انج کر کے بندیاں دی ونڈ پئی جا رہی ہے اللہ فرمان گے اعلان فرمان گے فرمایا وامتاز الیوم ایھا المجرمون مجرم اج وکھرے ہو جاؤ باغی وکھرے ہو جاؤ میرے سجن وکھرے ہو جو ہو گئے نے امال نامہ تلے تے ہن تل کے تقسیم ہون لگیا جے تے ایک بندہ آیا رب دے سامنے کھڑا تے امال نامہ تلے نبی ویندے پینے صحابہ ویندے پینے ولی ویندے پینے ساری کائنات ویندی پئی ہے تے اینو انج سجا ہاتھ ایدا اللہ اگے کروان گے کروا کے تے امال نامہ رکھن گے تے بندہ انج سجے ہاتھ اندر اپنا عمال نامہ پھڑے آئے ہیں تے میدان معاشر اندر لہرائی جا رہے ہیں تے پلا کی آندہ میاں گل میری نہیں رب دے قرآن دی اگر تینوں وقت اجازت دے وے تیری مقدر دا ستارہ چمک جاوے کار جا کے 29واں سپارہ تے سورت حاقہ دیاں ایتاں پڑھ لئی تیری زندگی دے 3
بدل جان گے. کچھ نہ کری صرف 29واں سپارہ سورت حاقہ دیاں آیتاں دا ترجمہ پڑھنے میاں زندگی بدل جائے گی. اما من اوتی کتابہ بیمینہ ویقول ہاؤم اقرؤوا کتابیہ انی ظننت انی ملاق حسابیہ فہو فی عیشۃ راضیہ فی جنات عالیہ قطوفہا دانیہ کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام خالیہ. آندہ یو کائنات دیو لوگوں آخری گلان جے اب دیکھو میرا نام امال ہویا دیکھو یہ بلیو اے یارو سجنو جماعتیو دیکھو تے سیار میرا نام امال میں گمان کردہ سی میں خیال کردہ سی میرا نام امال میں نو سجے ہاتھ اندر ملے گا تو مل گیا جے لوگوں میں کامیاب ہو گیا ماں لوگوں میں کامران ہو گیا ماں. دوجہ بندہ ہے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا فَاسْلُكُوهُ ذِرَاعًا فَاسْلُكُوهُ إِنَّهُ كَانَ لَا يُؤْمِنُ بِاللَّهِ الْعَظِيمِ. اللہ حق اللہ. مسند امام احمد بن حنبل دی روایت ہے بندہ آیا تے اعمال نامہ پڑھدا نہیں پیا فرشتے اس بندے دے گھٹ دو پکڑن گے انج برچی بنا کے ادا ہاتھ دے پیٹ اندر کھبون گے اگوں دی ہاتھ داخل کرن گے آمینہ دے لال فرمان دے نے کانڈرا ہاتھ باہر آ جائے گا. اللہ یاز انج منہ موڑ دیتا جائے گا پیچھے نامہ امال رکھ کے مٹھ بند کر دیتی جائے گی 70 گز لمبے سنگنا نہ لیا کے جگڑ دیتا جائے گا. اقترب للناس حسابهم میاں وقت ضائع نہ کر وقت برباد نہ کر. بچپن گزر گیا لڑک پن لنگ گئی لنگ جوانی بھی جانی ہے بزرگوں لنگ بڑھاپا بھی جانا ہے تسی بھی سسیاں دور کرو. میں جوان ویرانو عرض کرانگا ویریو تسی بھی سسیاں دور کرو رب نال تعلق بناؤ. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرا ہے. اتھو نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمبے رائے تے نہ کر مان جوانی دا اے بلبل سجنا پانی دا تے ٹوٹی ٹور گڈیاں سمانی دا پھر ہندا حال مندیڑائے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرائے تے نہ کر ضائع. مشورہ ہے چنگا لگے تے مان لوی تے فقیران دا کادا زور ہے پر نہ کر ضائع. زندگانی نو ویرا نیکی تے ورت جوانی نو توڑ دے سب جال شیطانی نو رب رکھا تیرا میرا ہے. میرے ویر مسافر سوچ ذرا اس جگ
جگدا اکو ہی پھیرا ہے تے اتوں کلے ہو گئے جوڑے نی کل دی گالے تو کلے ہو گئے جوڑے نی کئی ماپیاں نے مکھ موڑے نی کدی ٹیلی ویژن لا کے موبائل چلا کے فلسطین ویکھیا کر کدی خدا دے بچے ویکھیا کر جے بچے لب دے نے تے ماواں نہیں لب دیاں اوے پاکستانیوں پنجابیوں رب دا شکر ادا کریا کر اللہ دا شکریہ ادا کریا کر عزت نال بیٹھے ہاں عزت نال کھاندے پے ہاں سب کچھ پیندے ہو کدی کمرے دیاں لائٹاں بند کر کے نیرے اندر 2-2 سال دے بچے ویکھیا کر بچے لبدے نے باپ نہیں لبدا جے باپ لبدا تے باپ نو اولاد نہیں لبدی بچیاں نے ہتھاں اندر فیڈر پھڑے نے وچ پان واسطے دودھ کوئی نہیں جے دودھ ہے وے بچ لیان واسے فیڈر کوئی نہیں جے بچے اندے زخم ہوئے نے جے بچے زندہ لبے نے تے ہسپتال نہیں پہ لبدا جے ہسپتال لبے تے دوائیاں نہیں پہ لبدیا پر رب دا شکریہ ادا کریا کر اللہ دے احسانات نو مد نظر رکھیا کر یار بچیاں چ بیٹھے ہاں ماپیاں چ رہنے ہاں عزت نال بیٹھے ہاں اللہ دا شکریہ ادا کر خدا دی قسم 18-19 ہزار بندہ بے کار ہویا پیائی مکان ڈیگ گئے نے دولتاں اجڑ گئیاں نے وقت بدلن لگے ہیں پتہ نہیں لگدا اتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی تے کئیاں ہتھی پتر ٹورے نی ایک پل دا بس بسیرا ہے میرے ویر مسافر سوچ لرا اس جگ دا اکو ہی پھیرا ہے اتھو نظر بچا کہ ٹور چلیے ساڈا اگے سفر لمبے رائے تے جدوں آخری آوے دعا کریا جدوں آخری آوے بابیو جدوں آخری آوے جوان ویریو جدوں آخری آوے سا اللہ اسی پڑھیے لا الہ اوڑی اوڑی پڑھ لو اسی پڑھیے لا الہ جدوں آخری آوے سا اللہ اسی پڑھیے لا الہ الا اللہ تے ساڈی لگی توڑ نبا اللہ سانو فقط سہارا تیرا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو ہی پھیرا ایک ضرب للناس حسابهم وهم فی غفلت معرضون اللہ میری تیری زندگی نو محفوظ فرمائے اللہ ازمائشاں مصیبتاں تو بچا کے اللہ زندگی گزارن دی توفیق عطا فرمائے اللہ تو سارے نو زندہ رکھے سلامت رکھے اے مرکز مسجد اللہ آباد رکھے پورے چک تے اللہ رحمتاں فرمائے سچی بات ہے دلی خوشی ہوئی یقین پیتے تواڈا خلوص تواڈے قاری صاحب دی محنت یقین جانو جلسے کا دے میلہ ہی بنیا ہوندا مینوں خوشی ہوئی تواڈی سنجیدگی دیکھ کے اسی انج دی طبیعت دے مالکاں اسی تواڈا وقت امانت سمجھنے ہاں مینوں اچھا لگے اللہ تواڈی سنجیدگی چ برکت فرمائے جو اچھا ہویا ہے میرے اللہ دی طرفوں جو غلطیاں نے میری طرفوں میرا اللہ معاف فرمائے اللہ مینوں اپنی اور تانوں تواڈی اپنی اللہ اصلاح دی توفیق عطا فرمائے اللہ ساری دنیا بہتر بنائے آخرت بہتر بنائے جیوندے واسطے رہو اللہ خوشیاں نال مالا مال فرمائے زندگی رہی تو بڑی جلدی دوبارہ ملاقات انشاءاللہ ہوئے گی ضرور آوان گے اللہ میرا تیرا بھلا فرمائے حیات باقی ملاقات باقی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین